چاچا ہائی سگا حضور دا ایک بیٹا پیدا ہویا وفات پا گیا، دوسرا بیٹا پیدا ہویا وفات پا گیا. جس ویلے وفات پائے نا ابو لہب اپنے گھر تو نچدے ہوئے نکلیا تے چیخ چیخ کے آکھن لگا ہوول ابتر ہوول ابتر. او گیا بے نام و نشان گیا، اوترک گیا مصطفیٰ. قرآن نے اتوں سورت لا دیتی ان آتینک الکوثر فصل لربک ونہر ان شانئک ھول ابتر. جیڑا آندا پیا نا تو اوترک جاندا پیا اے اوترک جاسی. اج سادات پوری دنیا وچ پھیلے ہوئے تے ابو لہب دے پتراں دا کوئی نام و نشان کوئی. ایسے منحوس ہیں میاں بیوی ہیں، ایسے منحوس کہ حضور نو بخار ہو گیا 3 دن حضور تہجد واسطے نہ اٹھ سکے. صبح صبح حضور کو لائی ام جمیل تے آکھن لگی 3 دیاں دا تیرا شیطان معاذ اللہ اللہ دا نام 3 دیاں دا تیرا شیطان نہیں ویکھیا او تینوں چھڈ تے نہیں گیا. حضور تہجد تے نہ اٹھ سکے. آکھن لگی 3 دن دا جے خدا دی نماز پڑھدا ہے ویکھیا نہیں کدیں چھڈ تے نہیں گیا تینوں. اتو قرآن اسے ویلے لتھا ما ودعک ربک وما قلی. نہ تے تیرے رب نے تینوں چھڈیا ہے تے نہ ہی ناراض ہویا اس بدبخت عورت دی گلاں نہ سن. یعنی میں تانوں ایک پس منظر دیندا پیا بیک گراؤنڈ دیندا پیا کہ انہاں دوویں میاں بیوی نے کیتا کی. پھر ایں دے نال کی ہویا فی جیدھا حبل من مسد. مورخین دے مطابق کہ میاں بیوی بہت پیسہ آئی ابو لہب کو تے ام جمیل کو تے بہت کنجوس ہیں. یہ جڑا کھانا پکائندے ہیں نا جب اللہ تعالیٰ فرماتا ہے نا وَامْرَأَتُهُ حَمَّالَةَ الْحَطَبِ ایکوں دی تفسیر یہ ہے مورخین دے مطابق کہ اتنی کنجوس آئی ام جمیل کہ خاون دی کمائی چو کھانا نہ ہی پکائندی سارا دے جنگل چو لکڑیاں چوندی آئی اور لکڑیاں ویچ کے آٹا لیندی آئی تے اون دی روٹی پکائندی آئی. ایسی خصیص آئی. ایک دن تے جڑا اللہ نے فرمایا نا فی جیدھا حبل من مسد یہ بھی بڑا ضروری ہے سمجھنا. جد گردن نو نہیں آندے عربی ہے گردن انوق ہوندی ہے غلط ترجمہ کیتا جاندا ہے. جد اے جڑی تہاڈی روڑی نہیں ہوندی تے کی اینو آندے ہو گنڈی. گنڈی تو ہیٹھاں تے سینے تو اچلی جگہ نو آندے جد عربی دے وچ اے انوق ہے اے نہیں غلط ترجمہ ہوندا ہے کہ اون دی گردن دے وچ گردن نہیں اون دی گھنڈی دے ہیٹھ سینے تو اوتے. اے دی 2 وجوہات ہیں. ایک وجہ یہ ہے کہ اس نے ہار آئی جیڑی پیندی آئی تے اندے بڑے قیمتی لال تے یاقوت لگے ہوئے ہیں تے آندی آئی کہ میں سارے جڑے ہیں نا اے میں ویچ کے محمد دی دشمنی تے خرچ کرنے. اس جد دا اللہ آندا پے کہ جتھے ہار لٹکیندی ہے نا تے آندی ہے کہ میں محمد دی دشمنی دے وچ ہے خطر سارے خرچ کرنے. اسے جد دے اوتے ایک دن مونج دی رسی ہوسی ہویا کہ لکڑیاں کٹھی کر کے امدی پہ بہت زیادہ لکڑی کٹھی کر لیں گھر مہمان آئے ہوئے ہیں کھانا زیادہ چاہیے ہے کنجوس بندے دی بھی کوئی زندگی تھک گئی تو سمجھ نہ آیا کراں کہ ایک چٹان آئی پتھر آئی بڑا جیا اتنے اس نے وہ پچھا کر کے رکھیا گٹھا تو خود چٹان دے اتنے بہ گئی کہ تھوڑی دیر آرام کراں پھر جانی آ. اتھو جو نیند آئی نا ہلکی جی جھوٹا آیا تو گٹھا پچھا تے متھے دے اوتے رسی آئی کھجور نال بٹی ہوئی مونج دی او آئی گردن دے ہیٹھ جد دے اوتے آئی تے گٹھا پیچھا لٹک گیا اتھائیں تڑپ تڑپ کے مر